آ جاندہ اور اس نماز نو با جماعت ادا کرنا ہر مسلمان مرد تے فرض ہے، اور نماز با جماعت ادا کرنا اے انسان دے ایماندار ہون دی نشانی ہے۔ اور جڑے نماز با جماعت ادا نہیں کر دے، سستی دی وجہ تو، کماں دی مصروفیت دی وجہ تو، اگر بغیر توبہ تو مر گئے تو اے نہ سمجھن کہ شاید اسی کامل ایمان دی سانو موت آ گئی۔ اور دوسرا کہ جیڑا نماز پڑھدا اپنے گھر پڑھ لیندہ، عذر کوئی نہیں، بیماری کوئی نہیں، اپنے گھر پڑھی جا رہا ہے، او اللہ دی بھی نافرمانی کردا اور رسول اللہ دی بھی نافرمانی کردا۔ اور مفسرین نے لکھا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الرَّاکعِینَ۔ اس تو مراد ہے کہ ہر صحت مند ہر مرد واسطے با جماعت نماز ادا کرنا فرض ہے، کیونکہ اللہ نے فرمایا نماز پڑھو اور رکوع کرن والیاں دے نال مل کے رکوع کرو۔ اگر کوئی عذر نہیں تو اے جماعت نال نماز نہیں پڑھدا، کاری پڑھی جا رہا ہے، ان دی نماز قبول نہیں ہوتی۔ صحیح مسلم اندر ہے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان کر دینے کہ صحابہ کرام دے دور اندر کوئی آدمی جماعت پیچھے نہیں رہندا سی، حتیٰ کہ وہ لوگ کہ جنہاں دے متعلق اللہ نے دس بھی دیتا سی اے منافق ہے، او منافق لوگ بھی زور اثر مغرب اے تین نمازاں جماعت نال پڑھ دے سے، اور عشاء اور فجر اندھیرے تو فائدہ اٹھا دے، کبھی آ جانا کبھی نہ آنا، تاکہ کیڑا اللہ دے نبی نو پتہ لگنا ہے، کیڑا مسلمانہ نو پتہ لگنا ہے۔ تو ساڈا حال کی ہے کہ او منافق ہو کے بھی نمازاں تو با جماعت پیچھے نہیں رہے سن، حتیٰ کہ جیڑا نماز تو پیچھے رہندا صحابہ کرام ان دے ایمان کے شک کر دے اور سمجھ دے کہ اے بھی منافقاں دے اندروں ہیں اور منافقاں دی ساختہ بنا۔ اور عبداللہ بن مسعود کہندے نے اے حالت وے صحابہ کرام اینا با جماعت اور صف نو حمیت دیندے اور انہاں دی حالت اے ہوندی وَلَقَدْ كَانَ لِرَجُلٍ يُؤْتَىٰ بِهِ يُهَادَىٰ بَيْنَ الرَّجُلَيْنِ يُقَامُ فِي الصَّفِّ۔ عبداللہ بن مسعود بیان کر دینے او لوگ جڑے بیمار ہو جاندے، او لوگ جڑے ٹرن تو آوازار ہو جاندے، او دو آدمی بلان
دے انہاں دے کندھیاں تے ہاتھ رکھ دے اور انہاں دے سہارا لے کے آندے رہندے بین الرجلین یقام فی الصف اور او بندے لے آتے انہاں نو صف دے اندر بٹھا دیندے ایڈی مزوری دے باوجود او با جماعت نماز نو ترک نہیں کردے سن او اپنی نماز تو پھر بھی پیچھے نہیں ہٹ دے سن اور انہاں دی حالت اے ہوندی کہ اپنے صف دے اندر کھڑا ہو دے صف دے اندر بیٹھ کے اپنی نماز نو ادا کرنا اپنے ایمان دی نشانی سمجھے تو سانو اللہ کا شکر کرنا چاہیے کہ نہیں اللہ نے صحت دی اور اسی ہٹے کٹے ہوتے صحت مند ہوتے اللہ دیا نعمتاں چٹ کر دے سانو توفیق نہیں ملتی کہ اسی اللہ دے گھر وچ آ جائیے ادھر صحابہ کرام دو بندیاں دے ہاتھ رکھ دے اور مسجد کے اندر با جماعت آن واسطے تیار ہوئے اور صحیح بخاری اندر حدیث ہے اماں جی عائشہ صدیقہ طاہرہ طیبہ رضی اللہ عنہا بیان کر دیا نے کہ اللہ کے نبی آخری نماز واسطے جب گئے آپ بار بار پوچھنا ایسا جماعت ہو گئی ہے میں کہ اللہ کے نبی انتظار کر دے پہنے اللہ کے نبی کے پانی کی مشق پڑ جائے آپ کو ہوش آئے آپ نے حضرت عباس اور حضرت علی کو بلایا کہ اور مینوں سہارا دے مسجد وچ لے چلو جس وقت اٹھان لگن تو انہاں دے رسی تاری ہو جائے اللہ کے نبی بے ہوش ہو کہنے لگے اللہ کے نبی دے 7 مشقاں پڑھنیاں پڑھیاں اخیر اللہ کے نبی نے فرمایا ایسا پیغام بھیجو کہ ابو بکر نو کہو کہ نماز پڑھ لا جدو انہاں نماز کھڑی کر دیتی اللہ کے نبی پھر اسی طرح کوشش کی تھی آپ نے فرمایا عباس علی میں نو اٹھاؤ آپ نے دونوں کے موٹیاں دے ہاتھ رکھیا اماں جی عائشہ کہندیاں نے میں ویکھدی پیاں کہ میرے رسول جا رہے نے قدم چکیا نہیں جا رہا آپ دے قدم دے جڑے نے لکیراں کھچیاں جا رہی نے اور آپ انہاں دونوں دے کندھیاں تے سہارا لے کے مسجد اندر جس وقت سیدنا ابو بکر نے محسوس کیا اللہ کے نبی آ رہے ہیں پیچھے ہٹن لگے آپ نے ہاتھ دے اشارے نال فرمایا ابو بکر کھڑے رہو اور وہ کھڑے رہے اللہ کے نبی جا کے انہاں دے پہلو اندر آپ بیٹھ گئے آپ بیٹھے نماز پڑھا رہے ہیں ابو بکر اونچی آواز نال دوسرے دے مقابلے اور یارو ساڈا پیغمبر اس حالت اندر بھی مسجد اندر جائے کہ اسی گھر بیٹھے رہ جانے جے کل قیامت میں اس نبی نے پوچھ لیا کہ میں تو نماز دی علمی حمیت تانوں دستے آیا تسی کی کیتا ہے تو کوئی جواب ہے اور اس کے بعد صاحب کے اندر جب آنا ہے کہ کوشش کی جائے کہ پہلے صاحب کے اندر بیٹھا جائے کیونکہ جیڑی پہلی صاحب کی حمیت ہے وہ دوسری صفحہ کی حمیت نہیں ساڑھی کوشش ہوتی ہے پیچھے لگے جائیے دوسری جگہ تیسری جگہ لیکن صحابہ اکرام دی ایک کوشش ہوتی سی کہ سانو پہلی صاحب سے جگہ ملے اور پہلی صاحب نو وہ مکمل کرن واسطے کوشش کر دے سن اور اللہ دے نبی نے فرمایا لوگو صحیح بخاری اندر حدیث ہے لو یعلم الناس ما فی النداء والصف الاول الا
انستہیموا علیہ کہ اے لوگو اگر تمہیں پتہ چل جائے کہ کل قیامت والے دن پہلی صاف والوں اللہ نے اجر کی دینا ہے اور اذان دین والے دا اللہ نے مقام کنا بلند کرنا ہے، انہوں کیڑے کیڑے انعام ملنے نے، تو فرمایا پھر تہاڈا آپس اندر اختلاف ہو جائے، ہر آدمی ایک کوشش کرے کہ میں پہلی صف دے اندر بہ جاواں، مینوں پہلی صف اندر جگہ مل جائے۔ فرمایا ایسی حالت دو بچن واسطے اختلاف کو تسی پھر انستہیموا علیہ آپس اندر قرہ اندازی کرو، آپس اندر پرچیاں پا پا کے پہلی صف اندر اور اذان واسطے کوشش کرو کہ سانو پہلی صف میسر ہو جائے، پہلی صف دے اندر کھڑے ہو جائیے، پہلی صف اندر سانو جگہ مل جائے، کیونکہ اندہ اجر اللہ نے جیڑا پوشیدہ رکھیا ہے، اس وجہ تو انہوں سمجھ نہیں آمدی۔ تو اس تو بعد صحابہ کرام ہر ایک صحابی دی کوشش ہوندی کہ پہلی صف دے اندر کھڑا ہویا جائے اور اے اجر اسی حاصل کر لئیے۔ ساڑھے ویچے جذبہ آئے گا کہ سانو یہ سوچ ہی نہیں آنی ساڈا تے صحابہ کرام دا فرق ہے کہ او گل سن لیندے سن، اس کے بعد دوبارہ عمل کر دے بخا دیندے سن۔ اسی آنے سوچاں دے ویکھی جا دی کوئی گل نہیں، کیونکہ سانو اس سیدھا پتہ ہی نہیں کہ گل کہن والی کیڑی ہستی ہے اور ان کا اجر کیڑی ہستی نے دینا ہے۔ کہن والا آمنہ دا لال ہے اور ان کا جڑا اجر ہے اور رب العالمین ہے، اور جیڑا اللہ دے نبی دی گل سن دے عمل کرتے دکھایا تھا تو اللہ دے کول جدو جائے دا تو پھر ان دا اجر جدو ملنا پہلیاں صفحہ دا تو حقیقت اندر پھر او ہر بندہ کوشش کرے گا، بلکہ ایتھو تک اللہ دے نبی نے فرمایا لوگو تسی پہلیاں صفحہ تو پیچھا ہٹتے جاؤ دے، او تو ایسا ایسا پیچھا ہوندے جاؤ دے، حتیٰ کہ تہاڈیاں نمازاں پڑھن دے باوجود پہلی سامنے رغبت ختم ہو جائے۔ فرمایا یہ آخر النار اے رغبت ختم ہون دی وجہ دو اللہ تہانوں پیچھا کردہ کردہ جہنم میں سٹ دے۔ اس وجہ تو ہر بندہ کوشش کرے، ہر بندے دے دل اندر اے ہونا چاہیے کہ میں پہلی صف دے اندر مینوں جگہ میسر ہو جائے، اور جس دن میسر ہوئے انہوں خوشی ہونی چاہیے کہ یا اللہ تیرا شکر ہے پہلی صف دے کھڑو، کیونکہ سانو اندہ پتہ نہیں لگدا ساڑیاں تو پہلیاں صفاں ہوندیاں خالی۔ اس وجہ تو کہ اسی نام دے مسلمان اگر اسی صحیح مسلمان بن جائیے تو پورا محلہ اگر نمازی ہوئے پہلی صاحب تا دور دی گل ہے جتنی کو ساڑھی مسجد ہے ان دے اندر بھی سارے بندے پورے نہ ہیں، تو پھر پتہ لگے کہ پہلی جڑی صاف ہے ان دا اللہ نے مقام کی بنایا ہے اور ان دا مرتبہ کی ہے، جڑا تھوڑا جا لیٹ ہو جائے تو انہوں صاف دی بجائے جتیاں والی جگہ پہ کھڑا ہونا پڑے تو پھر انہوں حمیت دا پتہ لگا۔ ساڑیاں دے نمازہ ہو جاندیاں نے کہ پہلی صافی مکمل نہیں ہوندی، سانو حمیت دا کی پتہ لگا۔ تو اللہ کرے کہ اللہ سانو نام دا نہیں بلکہ کام دا سانو اللہ مسلمان بنائے۔ تو اس وجہ تو کوشش کی جائے کہ پہلی صف اور اس صف کے اندر سب تو پہلا مقام امام دا ہوندہ ہے، اللہ نے جیڑا انہوں مقام دیتا ہے وہ دوسرے کسی نے نہیں،
کیونکہ آپ نے فرمایا جیڑا امام نماز پڑھاتا ہے اندے مگر جن نے امتی ہوندے نے، اندے مگر جن نے اقتدا کرن والے ہوندے نے، جن نے نمازی ہوندے نے، جنہ انہاں نو ثواب ملدا، امام کلے نو انہاں ثواب ملدا۔ اور اس کے بعد دوسرا کہ امام دے قریب جنہ بندہ ہوئے دا انہاں زیادہ انہوں اجر ملے گا۔ اور ان دے واسطے صحیح مسلم بخاری اندر حدیث ہے، اللہ دے نبی نے فرمایا لوگو لیالی منکم اولو الاحلام والنہا ثم الذین یلونہم ثم الذین یلونہم، امام دے قریب اولو کھلون جڑے عقل والے سمجھدار علم والے نے وہ کھڑے ہون، ثم الذین یلونہم پھر وہ لوگ ہون جڑے انہاں دے زیادہ قریب نے، کیونکہ امام دے مگر کھڑے ہونا ہے تو امام بھول بھی سکتا ہے، امام دا وضو بھی خراب ہو سکتا ہے، وہ جماعت کران دے قابل ہون، وہ امام دے پیچھے کھڑے ہون۔ اور اس جگہ تے اللہ نے اے نہیں کیا کہ وہ کھڑے ہون جڑے عمر والے ہون، وہ کھڑے ہون جڑے بزرگ ہون، وہ آدمی کھڑے ہون جنہاں دی عمر چوکھی ہوئے، بلکہ فرمایا احلام والنہا، وہ کھڑے ہون کہ جڑے علم والے اور جڑے سمجھدار شعور والے نے۔ اس وجہ تو اسلام دے اندر مقام ملدا ہے تو جڑی زندگی دے بنا تے نہیں ملدا بلکہ ملدا تو علم دے بنا تے ملدا، کیونکہ علم والا، عقل والا، شعور والا، سمجھدار اور دنا جڑا آدمی ہے وہ امام دے پیچھے کھڑا ہوئے۔ اگر کوئی معاملہ بندا تو وہ امام دی جگہ تے کھڑا ہو دے نماز پڑھا سکتا ہوئے۔ اے نہیں کہ 70 سال ہو گئے نے بابے نو حالی اینو کھڑا کر دیو تے آندا کہ اینو بل ہی نہیں آندا نماز پڑھاندا، بڑھا ہو گیا، ساری زندگی گزر گئی ہے، تو اینو حالی تک نماز دا کہہ دو ایڈیاں کی جگہ ہے، امام نہ ہوئے تو لوگ کلی کلی پڑھ لیں دے کہ امام کوئی نہیں گا، آدھی پڑھ دے کارنوں چلے جائے۔ ہاں او زور اثر مغرب جیڑی ہے اے نماز نہیں پڑھا سکتے، حالانکہ نئی امام ہے، کوئی ضروری نہیں ہے کہ لمیاں صورتاں پڑھنیاں نے، وہ جیڑیاں آندیاں ہی وہ پڑھ دے جماعت کرا دا، لیکن ساری عمر او جا ہی رہ گیا۔ کلو اللہ کا ہر ایک نو آندی ہے، وہ ایک رئیس تو علاوہ کوئی بھی نہیں آندی، دوواں رکھتاں دے اندر صرف ایک کلو اللہ کا ہے۔ اللہ دے نبی تو ثابت ہے، آپ نے فجر دی نماز اندر سورت والعادیات ضبحا دونوں رکعتاں دے اندر آپ نے صرف ایو پڑھی۔ اے میرے بڑے مسئلے واسطے پڑھی، ورنہ اللہ دے نبی دے تا خود قرآن نازل ہویا ہے، آپ جنہ مرضی پڑھ لیں دے، لیکن آپ نے ساڑھے واسطے رہنمائی کی تھی اور آسانی کی تھی کہ جدے فاصلے بڑھو کہ کل اللہ کے دونے رکعتاں پڑھا دو لیکن جماعت کرو۔ فرمایا 3 آدمی ہون اگر وہ کلے کلے نماز پڑھ دینے تو فرمایا انہاں دے شیطان دا غلبہ ہے اور انہاں دا ایمان کمزور ہے کہ 3 ہو دے انہاں نے جماعت نہیں کرے۔
साढ़े बाहर टूबल ते बाहर ढारियां ते 10-10 बंदे बैठे होंदे ने, एक एक लगा जाता जाते नमाज पढ़ते लगा आंदा, एक एक लगा जाता अपनी अपनी टेरी जा रहा, सारी जिंदगी गुजर गई है, हाली ये शऊर पैदा नहीं होया, क्योंकि असी अपनी आदत पूरी करने, इबादत पूरी नहीं करते। आदत पई है नमाज पढ़न दी, उस आदत नूं पूरा करन वास्ते असी रगता पूरियां करनियां हुंदियां ने। ये नहीं सोचना हुंदा कि ये जिहड़ी इबादत है इनदा तरीका की है, इनदा सलीका की है, ये इबादत करनी किस तरह, ये इबादत कबूल किवें होनी है। बल सानू आदत है नमाज दी, वो सारी जिंदगी आपकी मर्जी नाल अपनी आदत पूरी की जा रहा, इबादत समझते उन्होंने पढ़ देंगे। अगर तीन होन दे ना पढ़न, ये जमात दे नाल नहीं पढ़ते तो इन्हां ते शैतान दा गलबा, जेड़े 8-8 10 लगे बैठे, इनू अगर यकीन हो जाए कि एक नमाज असी पढ़ा दे जमात नाल पढ़ा दे सानू 270 नमाज का अजर मिलना है, तो कभी हो ही नहीं सकता कि ये बंदा उथे कला पढ़ ले, फिर अगले पिछले नू बुला के भी कोशिश करेगा कि और रल के आपा बा जमात नमाज पढ़ ले। ये इबादत इन्हों समझे तो फिर पता लगेगा। इस वजह तो इबादत समझे इस नमाज को पढ़िया जाए। और दूसरा सही मुस्लिम अंदर हदीस है, सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाहु अन्हु बयान कर दे, खैरुस्सुफूफिर रिजाली अव्वलहा व शर्रुहा आखिरुहा। ए लोगो, अल्लाह दे नबी ने फरमाया मर्दां दी सब तो बेहतर साफ जेड़ी ओ पहली होंदी है, व आखिरुहा शर्रुहा, और इन्हां दी सब तो आखिरी जेड़ी साफ है ओ बुरी होंदी है। असी किनू तरजीह देने, केड़ी नू असी तरजीह देने, बुरी नू या चंगी नू? साफ जेड़ी बेहतर है वो पहली है, ते जेड़ी बुरी है वो जिन्नू असी लभने। इस वजह तो खुदारा अल्लाह के घर विच आने कि अपनी इना खत्म की जाए, अपनी खास खत्म की जाए। नमाज उस तरह होवेगी कि जिमें अल्लाह ने रसूल कर लो साहब। इनिया हदीसां सुनते हाली भी चुप करते बैठे। एक काहदे वास्ते सुनादा पे टाइम पूरा करने वास्ते। ये सिर्फ समझाने का मकसद है कि अमल किया जाए। हालांकि आम बंदा अगर जुमे की तैयारी करनी हो एक अद्धे घंटे च कर लेंदा, मसाइल दे अगर बोलना होवे, मसाइल लभने पैन, उनकी तैयारी वास्ते 2 दिन भी लग सकते हैं। लेकिन साड़ी आदत है पई है कि असी बस आना कि जुमे विच ना लिखा जाए, ना पहले आना, और ना सानू इस वजह तो मज़ा आता है क्योंकि सानू पता ही नहीं है कि बयान। इस वजह तो अमल वास्ते कोशिश की जाए। और चौथी हदीस सैयदना बरा रज़ी अल्लाहु अन्हु बयान करते हैं कि अल्लाह के नबी ने फरमाया जेड़ा पहली साफ के अंदर बह जाता है वो अपने आप को मामूली ना समझे, अपने आप को हकीर ना समझे कि मैं यार इन्ना पहले एवें ही आ गया, बल्कि अल्लाह के नबी ने फरमाया इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलल्लज़ीना यलूना सफूफल अव्वल। फरमाया जेड़ा पहले साफ से बैठे होंदे ने अल्लाह और उनके फरिश्ते उन्हां ते रहमत भेजदे ने। की भेजदे ने? रहमत लैनी जे कि कोई ना। अल्लाह तो बाद कोई जात है
اور اس تو بعد اللہ دے فرشتے انہاں واسطے دعا کردے نے کہ جڑے پہلی صاحب وچ بیٹھے اے دوسری صاحب والے تہاڈا نہیں بنے گا۔ ایک ضعیف روایت ہے، صحیح روایت نہیں، سند دے اندر کمزوری ہے۔ اللہ دے نبی نے فرمایا اللہ پہلی صاحب والوں تے رحمت کر دے۔ صحابہ کرام کہنے لگے اللہ دے نبی دوسری واسطے لکھا دے، فرمایا نہیں اللہ پہلی تے رحمت کر دے۔ صحابہ کرام کہنے لگے اللہ دے نبی دوسری واسطے، فرمایا نہیں اللہ پہلی تے رحمت کر دے۔ اور نبی پہلی واسطے رحمت دیاں دعاواں کرے تو سانو پرواہ ہی نہ ہوئے یارو اسی کہ جے ہوندی اللہ دے نبی دا وضو کرن، صحابہ کرام وضو دا پانی زمین دے نہ ڈگن دے تو اپنے ہتھاں دے لے لین، جن میں پانی دا قطرہ نہ ملے وہ نال دے ساتھی دے جن دے ہاتھ دے قطرہ ملدا سی ان دا ہاتھ پڑ دے آگے چہرے دے آگے کپڑیاں دے مل لیندا سی۔ چل مینوں او پانی میسر نہیں ہویا، وہ تیرے ہاتھ دے نبی دے پانی وضو دے پانی دے قطرے ڈگے نے، ایو ہاتھ میں میسر ہو جن دے واسطے نبی دعاواں کرے۔ آئندہ تو کوشش کران دے پچھلے سال دے چبین دی کہ اگلے سال ہوئے اللہ جنہاں نے آکھیا ہے انہاں نو ہر نماز ہی پہلی صاف تے پڑھن دی توفیق دے۔ تو اس وجہ تو اللہ دے نبی نے فرمایا کہ اللہ رحمتہ کردہ اور پنجواں یہ صاف دا کہ جس وقت بندے تھوڑے ہیں تو کوشش کی جائے کہ کدھر بیٹھا جائے۔ اللہ دے نبی نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی میامن الصفوف، اللہ اور ان دے فرشتے رحمتاں کر دینے انہاں لوگاں تے کہ جڑے سجے پاسے بیٹھے نے، جڑے سجے پاسے نو اختیار کر دینے، جڑے سجے پاسے صاحب بنا دینے، اللہ انہاں دے ڈبل رحمتاں کردہ ہے۔ ایک تا پہلی صاحب اندر بیٹھے نے اور دوسرا سجے پاسے نو اختیار کیتا ہے۔ پہلی صاحب دی بھی فضیلت اور سجے پاسے بہن دی بھی فضیلت۔ بعض مفسرین نے ابن کثیر اندر لکھیا کہ جدو آپ نے ایک بیان فرمایا تو صحابہ کرام پھر سارے سجے پاسے، آپ نے پھر فرمایا لوگوں صاف دا توازن جڑا ہے ان بھی برقرار رکھنا ہے۔ سجا پاسا جڑا ہے یہ نہیں کہ سارے ادھر کھلو جو جے تھوڑے نے پھر صاف نو برابر کرنا بہتر، لیکن جڑا پہلے آئے وہ کوشش کرے کہ میں سجے پاسے اور پہلی صاف دے بنا، اور جس وقت سجی سائڈ اللہ زیادہ ہونے پہنے نماز کھڑی ہون لگی ہے تو ایسی صورت اندر پھر آ کہ صاف نو برابر کیا جائے۔ اور دوسرا اگر ایک امام ہوئے اور ایک کی مقتدی ہوئے پھر بندہ کس طرح نماز پڑھے؟ صحیح بخاری اندر حدیث ہے، سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کر دینے کہ میں چھوٹا جیسا میری خواہش سے کہ میں اللہ دے نبی دی رات دی عبادت دیکھا۔ عمر انہاں دی اس وقت 6 سال سے، کتنی عمر سے 6 سال عمر تے کوشش اے پہ کر دینے کہ اللہ دے نبی دی رات دی عبادت میں دیکھا۔ کہنے لگے میری خالہ ممونہ سی، میں ایک پاج بنایا، میں عشاء دی نماز پڑھی کہ جلدی دے نال میں اللہ دے نبی تو پہلے چلا گیا۔ میں کہا خالہ آج میں تو اٹھے گھر سونا۔ کہنے لگی بیٹا سو جا۔ اللہ دے نبی آئے، آپ نے پوچھا اے نکو جڑا آج اپنی گھر آیا بیٹا
کہن لگے آندا سی میں اج خالاں تواڈے گھر سونا ہے۔ آپ نے کوئی گل کہن لگے میں سون دا گیا نہیں سا، اللہ دے نبی بیٹھے، بڑی لمبی حدیث ہے، اگر وہ بیان کی تھی سارا ٹائم لنگ جاتا۔ کہن لگے آخر صبح دا ٹائم ہویا، اللہ دے نبی اٹھے، آپ نے وضو کیتا، وضو کرن تو بعد آپ کھڑے ہو گئے، نماز پڑھن لگ پائے۔ میں بھی اسی طرح وضو کیتا تو میں جا دے اللہ دے نبی دے کھبے پاسے کھڑا ہو گیا تاکہ اللہ دے نبی سجے پاسے۔ جس وقت میں کھڑا ہو گیا تو اللہ دے نبی نے پچھوں آپ دا ہاتھ کڈیا اور میرے بازو تو پھڑیا، مینوں آپ دے تو پیچھوں مینوں سجے پاسے کھڑا کر دیا۔ اور اس تو اے معلوم ہوندہ کہ اگر دو ہون، ایک امام ہوئے ایک مقتدی ہوئے، تو جڑا مقتدی ہے وہ سجے پاسے کھڑا ہوئے دا، کیونکہ فضیلت امام دی تا ہے ہی ہے۔ تو جڑا پیچھے مقتدی باندھا پیا وہ جڑا سجے پاسے کھڑا ہو جائے انہوں بھی اللہ شان دے۔ اور دوسرا اے ثابت ہوندہ نماز دے اندر کوئی غلط کام پہ کردا ہے، پیر نال پیر نہیں ملائی بیٹھا، دور ہوتے کھڑا ہے، بچے نو نہیں پتہ پہ لگدا، تو ایسی صورت اندر بندہ انہوں نال کھچ کے بھی کر سکتا ہے، نال ملا سکتا ہے۔ چھوٹا موٹا کام اگر کرنا پہ جائے تو نماز دے اندر بھی بندہ کر سکتا ہے۔ اور تیسرا یہ بھی ثابت ہوتا ہے کہ امام نے نماز اپنی شروع کی تھی، امام بنن دا کوئی اندہ خیال نہیں، امام بنن دی کوئی اندی نیت نہیں۔ اگر پچھو بندے آ جان تو انہوں اچھی آواز نہ کہہ دیں یا ان دے موٹے دے ہاتھ لا دیں کہ اسی بھی تیرے پیچھے کھڑے ہیں، اس حالت اندر وہ امام بن سکتا ہے اور اسی طرح جماعت بھی کرائی جا سکتی۔ سمجھا گئی ہے؟ اے او کرے دا کہ جنہوں نیکیاں دی ضرورت ہوتے، تے جنہوں نیکیاں دی ضرورت نہیں ہے تو کار سارا ٹبر کل آئی بیٹھے نے، 15 جی نے بار بارش ہوندی پئی ہے تے اے نے مسجد میں جا نہیں سکتا، وہ سارے 15 دے 15 ہی آپ دی نماز پڑھی جا رہے ہیں۔ حق تا اے باندھا سی کہ اے اگے کھڑا ہوندہ اور پیچھے دے سارے کھڑے ہوتے، با جماعت نماز ہوندی اور پتہ لگدا کہ اے کار مسلمانہ دا اللہ دے رسول نہ محبت ہے۔ اور اے بھی صحیح بخاری اندر حدیث ہے کہ اگر ایک دو مرد ہونا اور ایک عورت ہوگے تو پھر کس طرح نماز پڑھنی؟ سیدنا انس رضی اللہ عنہ بیان کر دینے اللہ دے نبی ساڑھے گھر آئے، آپ نے کھانا کھاتا، آپ نے فرمایا کوئی چٹائی لے ہو جن دے میں نماز پڑھنا چاہنا، ایسے پڑھ دے وہ نماز، اللہ رحمتہ برکتہ کرے۔ یارو کیسے ہو خوش قسمت لوگ سن کہ جیڑے اللہ دے نبی انہاں دے کار جاندے سن اور انہاں دے کار اللہ دے نبی عبادت کرتے سن، نفل پڑھتے سن۔ کہنے لگے ایک میں سا اور ایک اللہ دے نبی اور دوسری میری والدہ سا۔ اللہ دے نبی نے مینوں سجے پاسے کھڑا کر لیا اور میری والدہ نو پیچھے کھڑا کیا۔ تو ایسی صورت تو اے معلوم ہوندہ ہے کہ عورت جڑی ہے وہ پانے والدہ بھی کیوں نہ ہوئے ان دے واسطے صاف علیحدہ ہوئے دی انہاں دی مردہ دے نال وہ کھڑے نہیں ہو سکتے۔ اور اگر دو مرد ہوں اور تیسرا امام ہوئے ایک عورت ہوئے تو پھر کس طرح نماز پڑھنی ہے؟ وہ بھی صحیح بخاری اندر ہے۔ سیدنا انس ہی بیان کرتے ہیں اللہ دے نبی ساڑھے کار آئے، میں اور ایک میرے جتا اور یتیم بچہ سی اور تیسری میری والدہ سے، تو فرمایا ایسی صورت دے اندر اللہ دے نبی نے
آپ اگے کھڑے ہوئے، سانو دوواں بچیاں نو پیچھے کھڑا کیتا اور میری والدہ نو اس کو پیچھے کھڑا کر دے، انہیں نماز آپ نے پڑھائی۔ اگر دو عورتاں ہوں، دو ہی مرد ہوں تو یہ بھی سیدنا انس ہی بیان کرتے ہیں کہ اللہ دے نبی ساڈے گھر آئے، میں سا اور اللہ دے نبی نے مینوں سجے پاسے کھڑا کیتا، میری والدہ اور میری دادی سن، انہاں دونوں دی پیچھے سر بلائی، تو ایسی صورت اندر آپ نے جماعت کرائی۔ تو اس وجہ تو اگر یہ صورتاں پیش آ جان تو عورت جیڑی ہے وہ بھی با جماعت نماز پڑھ سکتی ہے، لیکن ان کی صاف علیحدہ ہو گئے۔ تو اس وجہ تو اگر بارش پہنی ہوئے، کوئی مسئلہ ہوئے، تو گھر دے اندر سارا ٹبر وکھری وکھری نہ پڑھ لیا کرو، سارے جماعت کرا دے پڑھ لیا کرو، تاکہ پتہ لگے کہ اسی جمعے وچ مسئلے سننے ہیں، انہاں مسئلیاں دے عمل کنے کرنا، آپا کرنا ہے کہ فرشتیاں نے۔ اللہ سارے انہوں قبول فرمائے۔ اے جڑے مسائل نے یاد بھی ادو رہندے نے کہ جدو اسی عمل کران دے، اے نہ سوچیا جے کہ اسی داڑھی دا یار میں رکھی کوئی نہیں تو نماز کے نہیں پڑھا، نہیں نماز پڑھا لا، نماز ہو جائے دی جے اونج جو ساریاں دعانا میریاں ہو جاندیاں نے کہ مگر سارے ٹبر نو بھی کھڑا کر لیندے تو ہو جائے دی، نہ جے یہ دنوں شاکے میں نہیں ہونی تو پھر داڑھی رکھ لا۔ اس وجہ تو نماز جیڑی ہے ان دے واسطے کوشش کرو کہ ساڈے دے شیطان دا غلبہ نہ ہوئے، بلکہ شیطان جیڑا ہے انہوں اسی پجان والے بنے۔ اور اسی طرح اگر سیدنا جابر ابو داؤد اندر روایت ہے، کہنے لگے اللہ کے نبی نفل پڑھ دے پہنے، میں آیا تو میں آکے آپ دے اسی طرح جڑا کھبے پاسے کھڑا ہو گیا۔ اللہ کے نبی نے نماز دے اندر ہی میں نو سجے پاسے کیتا، میرے تو بعد جڑا حبار بن سہر رضی اللہ عنہ آئے، وہ اللہ کے نبی دے پھر ادھر آن دے کھڑے ہو گئے۔ اللہ کے نبی نے نماز دے اندر انج ہاتھ پیچھا کیتے، سانو دونوں نو پیچھا کر دیتا، اسی ٹوڑتے پیچھا آ گئے، اللہ کے نبی اگے کھڑے نے۔ ایسی صورت اندر اگر دو آ جان تو ٹوڑتے یا امام اگے جگہ ہوئے تے اگے جا سکتا، اگر اگے جگہ نہیں ہے تو امام پیچھے مقتدیاں نو بھی کر سکتا، اور اینی حرکت کرن دے نال، اینا ٹرن دے نال، اس طرح ہاتھاں دے نال پیچھا کرن دے نال کچھ بھی نہیں ہوتا، نماز پھر بھی کامل ہوتی۔ اس وجہ تو سانو یہ مسائل کا پتہ نہیں ہوتا، تو گھر دے اندر کوئی ایسا مسئلہ بن جائے، ماں نماز پڑھ دی ہے اور نماز پڑھ دے نال اللہ اکبر بھی نہیں کہندی، اور بچے نو کٹن لگ پیندی ہے، مارن لگ پیندی ہے، اے اونترا نے کھپے آئے نے تو میں نماز نہیں پڑھی، انہوں بد دعاواں دین لگ پیندی ہے کہ میرے کو آ کیوں گیا ہے، اور نماز کو آدمی پڑھ لا، انہوں چوک دے نماز پڑھ لا، چوک دے نہیں پڑھ سکتی چولی وچ بٹھا دے نماز پڑھ لا، اے نہیں کیا تکا دے دے پرا سٹ۔ صحیح بخاری اندر حدیث ہے، اللہ کے نبی نماز پڑھان واسطے آن لگے تو آپ دی نواسی جنوں اسی دو طریقے کہنے آئے، او اللہ دے نبی دے نال چمبڑ گئی، ممی جانا ہے چھوٹی جی ہے، اللہ دے نبی انہوں چھوٹ کے گود میں لے آئے اور آپ کھڑے ہوئے، آپ نے نماز پڑھائی، پیچھے مقتدی نماز پڑھ دے پہنے، آپ جس وقت سجدہ کرن لگ دے نے انہوں بٹھا دے نے، جب سجدے تو اٹھ دے نے انہوں پھر چھوک لیں دے نے، آپ نے چھوٹ دے سے لوگوں نماز پڑھائی۔ تو کیا عورت نہیں اس طرح پڑھ سکتی؟ کیا باپ اس طرح نہیں پڑھ سکتے؟ اے اللہ دے نبی نے ساڑھے واسطے مسائل دسے نے، ساڑھے دا حوصلے ویسے ہی پست نے، کیونکہ جہالت جدو ہوئے تو اس وقت بندے نو عقل نہیں رہندی،
साडे विच कोई अगर इमाम इस तरह कर देंदा तो इत्थे ना ही बोलदे बाहर जाके आना सी जेड़ा साडा इमाम है अफजल दा बाल भी नाल खड़ांदे ने नाल बच्चे नमाज़ां भी पढ़ांदे होना सी कि नहीं बोलते नहीं पे गल्लां जरूर होनियां सन बंदा नहीं करता शैतान करा देंदा तो जिस वक्त बंदे नूं मसले दा पता होवे तो फिर बंदा गल नहीं करता फिर बर्दाश्त करता और अक्सर साडे विच इह हुंदा कि जहालत साडी हुंदी है और उंगली असीं उलमा ते उठा देने आ जहालत साडी हुंदी है और उंगली असीं इमामां ते उठाने आ हालांकि तुहानूं तो उस चीज़ का इलम भी नहीं कि जिहड़ा उन्हां अमल करदे वहा दिता तो ये नहीं असीं सोचते कि उन्हां कोलों पुछ लिया जाए हो सकता है इस तरह होवे बल्कि असीं अपनी गीबत करते चुगली करते अपने अमाल नूं कर तो इस वजह तो ऐसी सूरत भी बंदा इख्तियार कर सकता और नमाज अंदर इस्लाम अंदर अल्लाह ने बड़ियां आसानियां पैदा कीतियां ने बड़ियां दे अंदर अल्लाह ने इस तरह साडे वास्ते आसानियां और नमाज जिहड़ी है इनू सही पढ़न वास्ते बड़ा बड़ा कुछ जिहड़ा इस्लाम ने बर्दाश्त किया सैयदना साहल रज़ी अल्लाह अन्हु इन्हां कोलों पूछा गया कि साहल जी जेड़ा मिंबर बनया है इनका वाकया की है कहन लगे मेरे तो इलावा तुहानू इनके मुतल्लक कोई नहीं दस सकता क्योंकि जिस वक्त मिंबर बनाया गया सी जिन्ने उस वक्त सहाबा सन वो सारे शहीद या फौत हो कहन लगे अल्लाह के नबी को एक औरत आई कहन लगी अल्लाह के नबी मेरा एक गुलाम है वो लकड़ी का काम करता है तो कोई तुहानू जरूरत होवे लकड़ी के मुतलक तो मैनू हुक्म करया जे मैनू बड़ी खुशी होवेगी कि मैं वो काम कर दिया कुछ दिन गुजरे मस्जिद के अंदर काफ़ी रश हो गया मुसलमान ज़्यादा हो गया आपने फरमाया फलां औरत की तरफ पैगाम भेजो कि मेरे वास्ते लकड़ियाँ जोड़ दे एक मिंबर तैयार कर दे ताकि मैं जो उत्ते खड़ा हुआ बावां दूर तक नज़र आवा कहन लगे गाबा नामी लकड़ी लियांदी गई उनका मिंबर लियांदा गया जिस वक्त मिंबर रखा गया तकबीर हो गई अल्लाह के नबी ने फरमाया लोगो मैं तुहानू नमाज वखान वास्ते अज मिंबर उत्ते खड़ा होकर नमाज पढ़ावां इस तो मालूम होंदा नमाज सीखनी होवे तो बंदा अपनी नज़र भी थोड़ी जी चुक के देख सकता क्योंकि उन्होंने नमाज वखान वास्ते आप जमात पे कराते ने तो अगर वेखना नहीं है तो पता वखान का फिर इस तरह पढ़ाने का मकसद की आप मिंबर उत्ते खड़े हुए आपने इसी तरह नमाज पढ़ी जिस वक्त रुकू किया रुकू तो बाद आप सजदे जान लगे आप इस तरह थले उतरे आपने सजदा थले किया सजदे तो बाद फिर आप मिंबर पे आए आपने इसी तरह 4 रकअत जमात करा दे फरमाया ऐ लोगो जिस तरह मैं नमाज पढ़ी है इसी तरह तुसी नमाज पढ़ो तो वो तुहाडी नमाज तो इस वजह तो नमाज वो होनी चाहिए कि जेड़ी अल्लाह और रसूल वाली अगर वो नमाज नहीं तो फिर समझ लो सजदे नहीं टकराने अल्लाह को दुआ कि अल्लाह ताला सानू सजदे करन दी तौफीक अता फरमाए।